جی السلام علیکم دوستو، میں تھوڑا میزبان صداقت علی تے تسی ویندے پے سونا پنجاب ٹی وی۔ سب تو پہلے اپنے چینل نو سبسکرائب کرو تے نال ہی بیل آئیکن دا بٹن دبا تاکہ ساڈی ہر آن والی ویڈیو تھوڑے تک با آسانی طریقے نال پہنچ سکے۔ اج اپنے ویراں واسطے ایک آسٹریلیا فریزن پہلا صبح سونا گاں لے تے آیا تے میرا کیمرہ مین تھوں گاں وہاں دے نے تے مزید مالک نال کراں دے گلاں کنے دن لیندی ہے کی ریٹ کردے نے۔ جناب آ گاں ہے سرو کونی ہے کالے تے سفید ڈب چے سونا قد ہے ماشاء اللہ سونیا ورلا تے تھان نے مٹھ بھر نے تھبیاں دے چڈے نے تھبیاں دے چڈے نے تھنہ دی کوالٹی چیک کر لو تھوڑا بھائی چھڈیا گیڑا کڈا دے کنے بھی اس جانور دی تعریف کر لی اونی تھوڑی ہے لو جناب آپ مالک نو سائنے مالک کو ڈیٹیل لینے ہیں کنے دن لیندی سومن چے چاچا جی اگے آ جاؤ کیمرے دے ایتھے ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام چاچا جی، کی حال چال نے؟ ٹھیک ٹھاک چاچا جی۔ نام کی؟ محمد مشتاق۔ چاچا مشتاق، چاچا مشتاق انہیں پہلا صبح سونا ہے کنے کو دن لیندی ہے؟ یہ کوئی لے جائے گی 5-7 دن 8 دن لے جائے۔ 5-7 دن 8 دن ہے۔ کیڑی نسل نال تعلق رکھ دے؟ فریزر آسٹریلیا۔ کشمیر دا 30-35 ہزار روپیہ کرایہ جنے جنے شوق نہ لے لیو کرایہ بدلے نہیں چھوڑدا اس گاں دے بدلے یا گاواں کوئی تھاں تھاں تے کڑو نہیں۔ ماشاءاللہ جانور تہاڈا چاچا سونا ہے۔ ہاں علاقیاں وچ کوئی نہیں ہے جی گاں دے نال دی، ماشاءاللہ اندے وچ بھی کوئی شک نہیں ہے۔ اینے حسن تے دے وے ان دودھ کنا کو کر جائے تے کوئی اندازہ ہوے دا، پر تے اس گاں نو کرنا چاہیے دا یار، گھٹ تو گھٹ اینوں دے اس گاں نو دودھ کرنا چاہیے دا 38 لیٹر تو 40 لیٹر اس گاں نو اینے منہ تے پیندا کم۔ ٹھیک ہو گیا۔ ہاں لو جناب، تسی چاچا مشتاق دیاں گلاں سننیاں۔ چاچا مشتاق اس گاں دا ریٹ کردا پیا 5 لاکھ روپیہ تے پیار محبت آندا ہو جائے دا۔ اگر کسے نوں چاہیے ہوے ساڈے نال رابطہ کر لو، ساڈا رابطہ نمبر ہے 0